امام الانبیاء سید الانبیاء دولا مرفع کرنا میرا حسین کربلا بے تخت دلالے تچ نہیں آیا نانے دے حکم دی تعمیل کرنا آیا اور پھر زمانے ویکھے آئے جدے بارے میرے نبی نے دعاواں مانگیاں نے وہ حسین نے کتنا صبر کر کے دکھایا اور محمد گئے حسین نے اف نہیں کی تھی آ نہیں کی تھی اے جناب والا اکھاں چوں آنسو نہیں آئے رب دی رضا تے راضی رہے آئے اے جناب والا علی اکبر دیواری آوے حسین راضی ہے اور محمد دیواری آوے حسین راضی ہے ایک جناب لوگ بڑی ڈنڈی مار جاندے نے ایک مدد انہوں آکھن لگا دیکھو جی کربلا دے اندر صحابہ کوئی نہیں گئے اہل بیت دے نال امام حسین کلے ہی ٹر پے نے میں کہ ایک گل دا جواب تو ہی دے میرا چل اے دس کربلا دے اندر حسین پاک نے جدو جان دی تیاری فرمائی ہے آپ نے کسی صحابی نوں سدیا جو آؤ میرے نال چلو تو وکھا دے میں انعام دیاں گا حسین سب دا کسی صحابی نوں خدا دی قسم صحابی انکار نہیں سے کرنا حسین پاک تبلیغ